پیغمبر دی قسم علی زہرا دفنا کے واپس آئیں علی حجرے عبادت کرن لگے نے فضا دیوال کھلے ہوئے ٹکرا مار کے پیا دیئے یا علی نماز مکا قیامت آ گئی ہے آواز آئی ہے فضا کیڑی قیامت فرمایا پہلی رات بطول کوئی نہیں ذرا سینچ نکل کے ویکو شرمالی زینب مٹھیاں تے پیرون دی او تیری کلثوم دیوال کھلے ہوئے نہیں علی تیری پگ دوارد حسن امیر پیارون دے تیری قسم حسین نہیں پیا لبدا ہاتھ کیڑے جڑے شیعہ دے سینے تے ناوے سنیے تے ہائے کری علی گھر ویکھے شبیر کوئی نہیں مدینے دیاں گلیاں کوئی نہیں محمد دی قبر تے کوئی نہیں لاہور علی آدن میں اٹھی آیا جتھے زہرا دی قبر جتھے 5 سالان دا ماں دی قبر نال ستا پہ ہے رو کے پیادہ اماں گھارا تیرے بغیر نیندر نہیں آدھی اماں باہرہ